آگے بڑھنے سے پہلے ہمارے چینل کو سبسکرائب کر لیجئے۔ اللہ تمہاری کا بات دکھا دے تے توڑ تینوں کیڑی گل دی۔ اللہ نعمت دے دے تے اللہ کا شکریہ ادا کرنا چاہیے۔ اللہ نعمت دے تے رب کا شکریہ ادا کرنا ہے۔ شکر کرو گے تے ملے گا کی۔ آؤ اللہ کا قرآن سنیے۔ اللہ فرماتے ہیں وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ او بندے میں تیری نعمتاں کیتیاں نے تو گن نہیں سکتا، شمار نہیں کر سکتا۔ اللہ نے چیلنج کیتا پوری دنیا نو، سارے مل کے اللہ دی نعمتاں دا شمار نہیں کر سکتے۔ نعمتاں مل جان تے شکر کرنا ہے، شکر کریں گے تے ملے گا کہ فرمایا لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ پاک فرماتے ہیں میرا شکر کرے گا تے میں اور دیاں گا۔ او کر شکر اللہ دا ہر ویلے، جن رڑ تینوں ترنا سکھا چھڈیا۔ گئیاں امتاں پہلے نبیاں دیاں تینوں مدنی دے لگلا چھڈیا۔ او تک تنہائی تمبو جہاناں دا نہیں بدلیا رنگ آسماناں دا۔ او کتے پانی چ مچھلیاں تار دیاں، کتے تھاں تھاں سبزہ اگا چھڈیا۔ کر شکر اللہ دا ہر ویلے، جن رڑ تینوں ترنا سکھا چھڈیا۔ اللہ فرماتے ہیں لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔